کملی والے آقا دے غلام عاشق رسول پیدل چل کے آئیں، موٹر سائیکلہ پہ آئیں، اپنی سواریاں پہ آئیں۔ یا اللہ تیرے محبوب کی محبت جیسی نکلے آئے۔ یا اللہ ساڑیاں دعاواں قبول و منظور فرما، ساڑیاں التجاواں اپنی بارگاہ الہی دے اندر قبول و منظور فرما۔ یا اللہ تو دلان دے حال بہتر جاننا ہے۔ یا اللہ پاک سب دیاں دعاواں اپنی بارگاہ الہی دے اندر قبول و منظور فرما۔ یا اللہ پاک عالم اسلام نو عروج عطا فرما، پاکستان دے اندر نظام مصطفیٰ سورہ طلوع فرما۔ یا اللہ پاک حضور دے غلامہ دی خیر فرما۔ یا اللہ پاک کرم فرما، نظر کرم فرما۔ یا اللہ پاک جو بیمار ہیں انہوں نے شفا عطا فرما، جو بے اولاد ہیں انہوں نے نیک اولاد نرینہ عطا فرما۔ گناہ گارم سیاہ کارم شفاعت یا رسول اللہ، خراب و خستہ و خارم شفاعت یا رسول اللہ، قصوری راہ حضوری دوائے درد دوری کن، دلم تاریخ نوری کن، شفاعت یا رسول اللہ۔ اور یا رب العالمین کشمیر سے مسلمانہ تھے اپنا خاص کرم فرما، فلسطین سے مسلمانہ تھے اپنا خاص کرم فرما۔ یا اللہ پاک انہاں دی اپنی غیب تو مدد فرما، اور عالم اسلام دے حکمرانہ نو غیرت ایمانی عطا فرما۔ یا اللہ پاک برما دے مسلمانہ تھے، لیبیا دے مسلمانہ تھے، اور یا اللہ پاک شام دے مسلمانہ تے اپنا کرم فرما۔ اور یا اللہ پاک انہاں نو ہر طرح دی مصیبت تو نجات عطا فرما۔ ہندوستان دے اندر جو مسلمانہ تے مظالم ڈھائے جا رہے ہیں، یا اللہ پاک انہاں دی غیب تو مدد فرما، یا اللہ پاک انہاں تے خاص کرم فرما، عالم اسلام تے اپنا خاص کرم فرما، ملک پاکستان تے اپنا خاص کرم فرما۔ یا رب العالمین اسی تیرے محبوب دی گناہگار امت ہے، آئی تیرے محبوب دی آمد دا دن ہے، ساڑیاں سب دعاواں اپنی بارگاہ قبول و منظور فرما۔ جو لوگ ساڑھے نال پچھلے سال اس جلوس دے میں شامل آن اس سال نہیں ہیں، یا اللہ پاک انہاں دے کرم فرما، یا اللہ پاک انہاں دی خیر فرما۔ اور یا اللہ پاک دنیا تے عشاقان مصطفیٰ جس جگہ سے نکلیں، یا اللہ پاک انہاں سب دی خیر فرما۔ وصلی اللہ تعالیٰ علی خیر خلقہ محمد و آلہ و صحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ لا الہ الا اللہ۔ تمام احباب میں ایک ضروری اعلان ہے، حاجی عبد الرحیم بھٹی صاحب انہاں دے ہاں لنگر دے اہتمام میں سب دوست لنگر کھا رہے ہیں۔